والسلام على سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين أنيس الغريبين رحمة للعالمين وعلى آله الطيبين الطاهرين وأصحابه المتقين الكاملين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. جتنا سینے میں حضور دی محبت اور جتنا اللہ تبارک و تعالی طاقت عطا فرمائی پورے زور دے نال صلاۃ و سلام پڑھنا. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ الصلاۃ یا شفیع المذنبین وعلی آلک واصحابک یا رحمۃ للعالمین. سب تو پہلے تمام مسلمانوں رمضان المبارک دا مہینہ مبارکباد اور نال دعا ہے کہ رب العالمین اس مہینے دی قدر کرن دی توفیق عطا فرماوے. اس مہینے دیاں برکتاں سعادتاں اللہ پاک دے انعام اکرام سمیٹن دی توفیق عطا فرماوے. اے مہینہ جس وقت واپس جاوے ساڈا سفارشی بنتے جاوے شفیع بنتے جاوے ساڈے واسطے گواہ بنے ساڈے اتے گواہ نہ بنے. حضرت سیدنا سلمان فارسی رضی اللہ تعالی عنہ ارشاد فرماندن اور دوسرے صحابہ تو بھی روایت ہے کہ حضور علیہ الصلوۃ والسلام نے شعبان المعظم دی آخری تاریخ نو ایک خصوصی خطبہ ارشاد فرمایا. صحابہ کرام نو اکٹھا فرمایا ممبر تے جلوہ فرما ہوتے وہ خصوصی خطاب اور اس خطبے دا مضمون کیا استقبال رمضان. استقبال رمضان. خود حضور علیہ الصلوۃ والسلام بڑی محبت نال بڑی چاہت نال رمضان المبارک دا استقبال فرماندے ہے اور اپنے غلاماں نو بھی حکم فرماندے ہے کہ سارے اکٹھے ہوتے رمضان المبارک دا چن ویکھا کرو رمضان شریف دا استقبال کرو. تا استقبال رمضان دے مضمون دے اتے سرکار نے خصوصی خطاب فرمایا
اور خطاب دے وچ فرمایا کہ لوگو تواڈے تے عظمت والا مہینہ آ رہی ہے، بڑی برکت والا ماہ مبارک آ رہی ہے، بڑی عظمت تے بڑی شان والا مہینہ آ رہی ہے کہ جس دے اندر اگر کوئی شخص نفل عبادت کرے اللہ پاک فرض دے برابر ثواب عطا فرما دیں، اور اگر کوئی فرض عبادت کرے اللہ پاک 70 فرضاں دے برابر اس کا اجر عطا فرما دے۔ اور اس مہینے دے اندر جڑا شخص روزہ رکھے، من صام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه، حضور فرمایا جڑا طلب ثواب دی خاطر اور احتساب دی نیت نال رمضان المبارک دے روزے رکھسی، اللہ اس دے پچھلے سارے گناہ معاف فرما دے۔ اور فرمایا لوگو بڑی عظمت والا مہینہ ہے، اولہ رحمہ، اس دے پہلے 10 دہاڑے رحمت ہی رحمت، وَأَوْسَطُهَا مَغْفِرَةٌ، اور درمیانے 10 دہاڑے مغفرت تے بخشش، وَآخِرُهَا عِتْقٌ مِّنَ النَّارِ، آخری 10 دنوں میں رب العالمین گناہگاراں نو دوزخ تو آزادی عطا فرما دے۔ اور نال فرمایا کہ جڑا شخص اس مہینے دے اندر کوئی بھلائی کرے، کوئی نیکی کرے، اللہ دا قرب حاصل کرے، رب العالمین کئی گنا اس نو اجر زیادہ عطا فرما دے۔ جڑا شخص اپنے بال بچیاں تے رزق فراخ کرسی، اس پورے مہینے دے اندر کھاون پیون دے اتے کوئی حساب نہیں، کوئی فضول نہیں، اگے پیچھے حساب ہے، اگے پیچھے اگر کوئی زیادہ کوئی گھر دے وچ انتظام کیتا جاوے اس دا حساب ہو سی، کیونکہ فضول دی حد تک نہ پہنچے، اسراف نہ ہوئے۔ لیکن اس مہینے دے اندر اگر سادہ ترجمہ کریے اپنی بولی دے اندر، اگر سحری ویلے بھی پراٹھے پکاؤ، افطاری دے ٹائم بھی اچھے کھانے پکاؤ، اپنے بچیاں چھوٹیاں نو کھواؤ، گھر والیاں نو کھواؤ، فرمایا ایک کھانا پینا سارا دا سارا عبادت لکھا جاسی، اجر تے صدقہ تے خیرات تے ثواب لکھا جاسی، ان دے واسطے فضول خرچی نہیں، یہ جتنا ہی خرچ کر سو سارا ہی سارا ثواب۔ اور اس مہینے دے اندر جڑا شخص مہینے دا احترام کرے، ایک ہے مہینے دا حق ادا کرنا، ایک ہے مہینے دا احترام کرنا، ایک ہے مہینے دی حتک کرنا۔ ایک اور نال سننا، بعض حضرات ساڑے بدقسمتی دی وجہ نال مینوں تو ایویں معلوم ہوتا بہت ہی تھوڑے بندے روزہ رکھتے ہیں، بہت تھوڑے، اکثریت نہیں روزے رکھتے، روزہ نہیں رکھتے تو تراویاں بھی نہیں پڑھتے، نمازاں بھی نہیں پڑھتے، انہاں دے ذہناں دے اندر بدگمانی تو میں نہیں کرنا، لیکن پوچھا گیا ہے جڑے پرانے دکیا نوسی مولوی، پرانے سیپی والے مولوی علم تو بغیر انہاں دے ذہن چ پایا ہوا کہ اگر تراوی پڑھی تو روزہ پی جاسی، تو انہاں ارادہ کو نہیں روزے رکھن دا ہوندا، لہذا تراوی بھی نہ پڑھو۔ میں ہر سال عرض کرتا ہوں کہ روزہ تراویاں نال نہیں پمدا، روزہ تو پیا پیا ہے، پیا پوایا ہے۔ جڑا مومن ہے، مسلمان ہے، تندرست ہے، گھر دے وچ صحیح سالم ہے، تے اس نو رمضان شریف دا چند نظر آ جاوے، روزہ اس دے اتے پہ گیا، روزہ اس دے اتے پہ گیا۔ من شاہد منکم الشہر فلیصم، قرآن فرماندا جڑا اس مہینے وچ حاضر ہوئے اس دے اتے روزہ لازم۔ تراویاں نال روزہ نہیں فرض ہوندا، روزہ تیرے مسلمان ہون نال، تیرے ایمان دے نال فرض ہے۔ انہاں کو ویکھنا ہے کہ تیرا ایمان کتنا ہے کہ تو فرض ادا کرنا ہے کہ نہیں ادا کر۔ تو بدبختی دے نال اگر جڑا شخص روزہ نہ بھی رکھ سکے کسی وجہ تو، اس دے واسطے
اے ضروری ہے، روزہ نہیں رکھ سکتا تراوی تو پڑھ لوے، تراوی دا ثواب تو نہ جاون دے، نمازاں دی پابندی کرے، نمازاں ادا کرے، جتنا رمضان شریف کی خدمت کر سکتا جس طرح نال اس طرح کرے۔ حق تا کوئی ادا کر سکتا، ساڑھے ورگے تو نہیں حق ادا کر سکتے، اللہ دے خاص بندے خاصان خدا حق وہ ادا کر سکتے ہیں، لیکن حسب توفیق حسب طاقت جتنا کر سکنا ہے اتنا تو حیا کرنا چاہیے۔ دوسرا یہ ہے کہ روزہ نہ رکھنا بلا وجہ بہت بڑی محرومی ہے، بہت بڑی بدبختی ہے، بہت بڑا گناہ ہے کہ اگر کسی وجہ تو کسی عذر تو روزہ نہ رکھا جاوے تو پھر احترام رمضان اے لازم۔ پچھلے دن اتنے کل خانی آئی، میں بڑا زور لایا سمجھا رہا، میں کہا بھائی اتنے کوئی شاید ونڈائے نہ، کوئی منہ پاسی تو گناہگار ہو سی، ونڈن والے گناہگار ہو سی۔ تو ایک میرے سامنے بابا جی بیٹھا بڑا سر ہلاندہ بیٹھا بھی بڑا اس نو تائید کردہ بیٹھا بھی نہیں، جس وقت اتنے باہر نکلے مسجد تو منہ میں سگریٹ تے تیلی پیا لاوے۔ میں کہا سبحان اللہ، چس نہ آ گئی تقریر تے عمل کرن دی، اوہ کردہ اوہ چیتا بول گیا موڑ ہٹا دے بوجھے۔ احترام رمضان دا بھی بہت بڑا اجر تے ثواب۔ میں آگے بھی کئی مرتبہ بیان کیتا اور بزرگاں نے لکھا ہے، بصرہ شہر اس دے اندر بازار مسلمانوں دا، لیکن جڑے گزرتے پین او مسلمان نہیں، مجوسی آتش پرست اگ دی پوجا کرن والے۔ اج کل دا ترجمہ شاید پڑھے لکھے نو سمجھ آ گیا، مجوسی کون، آتش پرست کون، اگ دی پوجا کون کر دیں۔ آج دی بولی وچ اپنے معاشرے دے اندر ملنگ جڑے گھراں دے وچ مچھ بال دیں تے مچھاں دی نا کی رکھ دیں لا حول ولا قوت حضرت علی دا مچھ۔ ظلم ویکھو نا، ایک غلط کام تے دوسرا نا حضرت علی۔ حضرت علی آگ دی پوجا کرتے ہیں، حضرت علی تا رب دی پوجا کرتے ہیں۔ حضرت علی نو حضور علیہ الصلوۃ والسلام اپنی صحبت وچ رکھتے توحید دا رنگ چڑھایا، اور حضور نے بت شکن بنایا، کعبے دے اندر گئے، فرمایا علی انہاں بتاں نو توڑ دے، اور آپ بھی لاٹھی مار دے بدن تے پڑھ دے بدن کل جاء الحق وزهق الباطل ان الباطل کان زہوقا۔ حق آ گیا تے باطل چلا گیا، باطل نیست و نابود ہونے والا ہے۔ کئی بت اچے رکھے ہوئے ہیں جڑے بڑے سرداراں دے ہے وہ اچے رکھے ہوئے ہیں۔ آپ فرمایا علی اتلیاں نو کیویں بنی ہے؟ حضرت علی عرض کر دین سونا تسا میرے کدھاڑاں تے چڑھو، تسا میرے موڈاں تے سوار ہوو۔ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا تسا جی این نہ کیتا کرو، ایتھے آ پھر آکھنا پوندا آ تے اپنی جگہ تے بیٹھ جاؤ۔ درود شریف ایک بار حضور پاک دی ذات۔ حضرت علی المرتضیٰ دا قد مبارک درمیانہ، چھوٹا نہیں ہے، چھوٹا اور ہوتا ہے، یعنی پورا سورا۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دراز قامت ہے، انہوں دا قد مبارک اچا، اور حضور فرمایا علی کیویں کریے؟ حضرت علی فرمایا حاضر جناب میرے موڈے حاضر، آؤ چڑھو تو تساں اتلے بنو۔ انہوں تو آدھے ادب اور سعادت کے حساب نال عرض کیتا، حضور فرمایا علی تو مینوں نہیں چاہ سکنا ہے، تو مینوں نہیں چاہ سکنا ہے۔ اور میں تواڈے کول پوچھنا کہ حضرت حضور علیہ السلام اتنے لہیم شہیم ہے، اتنا وزن ہاں اتنے موٹے ہے؟ نہیں، ایک وزن ہوندا ہے وجود دا، ایک وزن ہوندا ہے شان دا۔ حضور دی اما جان بی بی آمنہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندین جس رات حضور دا نور مینوں ملا ہے، حضور دی امانت پاک میرے سپرد ہوئی ہے، مینوں این محسوس ہویا ہے کسی پہاڑ چاہتے میرے سینے تے رکھ دیتا ہے، میں پسینہ پسینہ ہو گئی ہوں۔ اس دے بعد
رب العالمین میں طاقت عطا فرمائیے میں برداشت کر گئی. تو اے وزن وجود دا نہیں ہوندا، اے شان دا ہوندا ہے. اللہ فرماندے نے میں قرآن نو اگر پہاڑاں تے نازل کراں ہا ریزا ریزا ہو جاویں نا، جٹاں دا پنڈ بن تے میرے سر تے رکھ دے مینوں تو پرواہ ہی کوئی نہیں. تو گزارش ہے اے انہاں کاغذاں دے وزن دی گل نہیں ہے، اے قرآن دی عظمت تے جلال تے ہیبت تے اس دی شان دی گل. علی تو نہیں چاہ سکنا ہے، تو آ میرے موڑیاں تے چڑھ، تو میرے موڑیاں تے چڑھ. علی دے واسطے مسئلہ بن گیا. حضور فرمایا تینوں موڑے تے چڑھنا پوسی، حکم دی تعمیل لازم کرنی پوسی، کیونکہ اے موڑے عام موڑے نہیں. انہاں موڑیاں تے یا علی قدم رکھ سکتا ہے یا حسن تے حسین قدم رکھ سکتا ہے، اور کوئی نہیں قدم رکھ سکتا. کیونکہ علی تیرا گوشت تے میرا گوشت ہکے، تیرا خون تے میرا خون ہکے، تیرا جسم تے میرا جسم ہکے. تو علی المرتضیٰ بت شکن بت پرست نہیں، انہاں بچپن میں ہی بت پرستی نہیں کی تھی. تے آتش پرست اگ دی پوجا. اے غلط لوگ ساڑے مسلمانوں دے لباس دے اندر وچ گھن طرح داخل ہوئے ہیں. جی میں لکڑی نو گھن کھاندی ہے نا، ایویں ساڑے ایماناں نو اے غلط لوگ باویں ایدلے تے باویں ایدلے، ٹھیک ہے، صراط مستقیم تے چلن نہیں دیندے. کوئی این درود لے جاندا ہے، کوئی این درود لے جاندا ہے. ایک غلط عقیدہ ہے. حضرت علی دا کوئی مچ نہیں. حضرت علی کعبے دی پوجا کرن والا ہے، کعبے دے رب دی پوجا کرن والا ہے. تو آتش پرست ایک کافر مشرک لوگ ہیں، آگ نو سجدہ کر دے، آگ دی پوجا کر دے. انہوں مجوسی آکھیا جاندا ہے عربی زبان دے اندر، فارسی وچ آتش پرست. ہن اپنی بولی جو مچاں والے آکھ لو، ٹھیک ہے، ملنگ مچ والے. اللہ انہوں بھی مسلمان بناوے، صحیح طریقہ اپناون دی توفیق عطا فرما. ایک وڈا ہے تے نال اس دا بچہ ہے نکا جیا، مجوسی تے مجوسی دا پتر بیٹا، نکا بچہ ہے غیر بالغ 6-7 سال دا. پیو دے نال بازار مسلماناں دی وچوں گزرے، مہینہ رمضان المبارک دا، اور مسلمان روزے وچ مجوسیاں دا روزہ کوئی نہیں. گزرن وہ نکا بچہ جیڑا اس نے ہی ہاتھ مار تے بازار چ کوئی چیز چاہتے منہ وچ پا لے، باویں کیلا چاہتے پا لیا تے باویں مالٹا چاہتے پا لیا، کوئی شے اس اہیں چاہی دے منہ وچ پائی. اس پیو ویکھا اس منہ دے وچوں انگل مار تے کڈی کلے دے اوتے رکھ تے چاٹ مار. زکات تینوں شرم نہیں آندا کہ رمضان شریف دا مہینہ؟ پتر رومن بھی لگ گیا، چاٹ جو ماری زور نال. کہیں آتا کہ ابا رمضان نال اپنا کی تعلق ہے؟ تینوں بھی تو روزہ کوئی نہیں. روزہ ہے تو مسلمانوں دا ہے، رمضان ہے تو مسلمانوں دا ہے. اس آخا باویں روزہ نہیں لیکن بازار مسلمانوں دی ہے. مسلمان روزے دار بیٹھے، روزے داراں دے سامنے آپ رمضان دی حتک نہیں کر سکتے، رمضان دے حتک دی اجازت نہیں. ہاں تا مجوسی لیکن رمضان دا اتنا احترام کیتا، اللہ پاک نو ایا ادا پسند آ. اللہ پاک نو اے ادا پسند آ گئی کہ آدھے لخت جگر نو چاٹ ماری سوں تو ساڑی وجہ نال ماری سوں. رمضان شریف دی عزت دی وجہ نال اللہ پاک کرم فرمایا. جس وقت گھریں گیا اس نو مشرف با اسلام فرما دیتا. اللہ فرمایا تو ساڑی قدر کیتی مہینے دی، اساں تینوں کوئی اجر بھی نہ دے دیئے. اللہ تبارک و تعالیٰ نے کلمہ شریف نصیب فرمایا، مسلمان ہوگی. تو پتہ چلا روزہ رکھنا اور ثواب ہے، رمضان شریف دا احترام کرنا ہے اور ثواب ہے. اس واسطے جڑے شخص روزہ نہ بھی رکھیں انہوں چاہیے کہ ظاہراً چٹا ننگا حکا نہ پیون، سگریٹ نہ پیون، کھاون پیون نہ، حیا کرن، شرم کرن،
کھانا پینا اندر گھر وچ لک تے شرمندہ ہو تے کھانا پیونا بھی ہے تے شرمندہ، کیونکہ ضمیر ملامت کردہ پیا ہوئے کہ ہے افسوس میں رمضان شریف تو محروم۔ تو رمضان شریف دا حق ادا کرنا اور چیز ہے، رمضان شریف دا احترام کرنا جڑا اس دا بھی بڑا اجر تے ثواب ہے۔ احترام کرنا، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم ممبر تے چڑھ دے پین خطبہ فرماون واسطے۔ ممبر تو ویکھا نا مسجد نبوی شریف جڑے زیارت کر آئے پوڑیاں ہوتا، پہلی پوڑی تے قدم رکھا آمین، دوسری پوڑی تے قدم رکھا آمین، تیسری پوڑی تے قدم رکھا آمین۔ صحابہ کرام سوچ دیں کہ آمین اکھیندہ ہے جس وقت کوئی بندہ کوئی دعا منگتا پیا ہوئے تو آمین دا معنی ہوتا یا اللہ اسی طرح فرما، ایویں کر۔ حضور تو چپ کرتے حالی چڑھ دے پین، نہ کوئی دعا ہے نہ خطبہ ہے، کچھ بھی نہیں، آمین کیوں فرمایا ہے؟ کہ سرکار دا پھر کرم ہوندا اپنے غلاماں دے منہ کرتے کوئی ایسی گل ہوئے فرما دیا تسا میرے کو پوچھ دے کیوں نہیں نے میں کیوں اس طرح کیتا ہے؟ انہاں کا حضور ارشاد فرماؤ، آپ فرمایا تو انہوں نہیں نظر آیا میں جس وقت ممبر دی پہلی پوڑی تے قدم رکھا ہے نال جبریل امین حاضر ہو گئے تے آکھ دن کہ خراب ہوئے وہ شخص، ذلیل ہوئے وہ شخص، برباد ہوئے وہ شخص جس نو رمضان شریف بھی ملے تو اس دی عزت کرتے جنت دا حقدار نہ بن جاوے۔ میں آکھا آمین، آمین اکھیندیے دعا دے ہوتے، آمین کس تے اکھیندیے؟ دعا تے جبریل دعا تا نہیں دیندہ پیا، وہ تو بد دعا کردہ پیا۔ ذلیل ہوئے وہ شخص، خراب ہوئے وہ شخص، برباد ہوئے وہ شخص کہ حضور تو رحمت للعالمین ہے، لیکن پتہ چلا احترام رمضان دا معاملہ ایسا نازک کہ جبریل بد دعا کردہ پیا ہے، رحمت للعالمین آمین پہ فرما۔ دوسری مرتبہ دوسری پوڑی تے جبریل آکھا یا رسول اللہ جس نو ماں پیو ملن بڈھے ایک یا دو میں انہاں دی خدمت کرتے جنت دا حقدار نہ بنے وہ بھی ذلیل تے خوار ہوئے، حضور فرمایا آمین۔ تیسری پوڑی تے جس وقت قدم رکھا تو جبریل آکھدا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جس مسلمان دے سامنے تہاڈا ذکر کیتا جاوے، جس دے سامنے تہاڈا نام نامی اس میں گرامی لیا جاوے، تذکرہ کیتا جاوے تو اس دی زبان تے درود و سلام نہ آوے وہ بھی ذلیل تے خوار ہوئے، حضور فرمایا آمین۔ اور تو پتہ چلا کہ رمضان المبارک اللہ پاک دا خاص انعام ہے، اس سے کلو فائدہ اٹھاونا چاہیے کیونکہ گھر چلتے آتے رحمت عطا کرتا ہے۔ اگے بھی میں کئی مرتبہ عرض کیتا ہے، ایک ہوندا ہے سخی، ایک ہوندا ہے کریم۔ ایک سخی بولو، کریم دا لفظ بڑا اعلیٰ لفظ ہے، یا کریم پڑھتے پڑھتے کئی غوث بن گئے، کئی غوث بن گئے یا کریم پڑھ۔ میرے پردادا پیر حضرت خواجہ شاہ اللہ بخش توسوی یہ ان لفظ جڑا ہے نا یاد رکھا ہے، پچھو میں واقعہ بیان کروں گا تے پچھو یاد رکھا ہے اپنا مضمون نہ بھول جاوے۔ ایک ہوندا سخی، ایک ہوندا کریم، انہوں پلے بنی رکھا ہے، میں ویک سا کیڑا یاد رکھدا ہے، ٹھیک ہے۔ میرے پردادا حضرت خواجہ شاہ اللہ بخش توسوی رحمت اللہ علیہ انہوں دی خدمت ایک مولوی صاحب آیا، جگہ خواجہ صاحب وکری گل کرنی تخلیہ، آپ فرمایا مرد تا میدان چ گل کردا ہے، وکری کیڑی گل ہے؟ نہیں صحیح میں وکری گل کرنی۔ حضور تخلیہ فرمایا جی بھائی کی گل ہے؟ صحیح بڑے تنگ دست ہیں، غریبی ہے، مسکینی ہے، کوئی وظیفہ عطا فرماؤ، اللہ پاک رزق کی برکت عطا فرماوے، اللہ آسانیاں پیدا فرماوے۔ حضور میں تو یہ نہیں آکھنا جو حضور انہوں نے پتہ نہیں آئے کہ مرید ہے، سارا کچھ جان دے ہے مسئلہ بیان کرن واسطے۔ اللہ بھی اگر کوئی گل پوچھتا ہے نا
اندہ ہرگز نہیں مانا ہوتا کہ اللہ نو پتا کوئی نہیں. اللہ دا رسول اگر جبریل کو بھی پوچھے کہ یہ گل کی ہے، ہرگز یہ نہیں مانا کہ اس نو پتا نہیں. اللہ دا ولی اگر کسی مرید کو کوئی گل پوچھے ہرگز یہ نہیں مانا کہ اس نو پتا نہیں، اس دے وچ حکمت ہوندی ہے، وہ مسئلہ بیان کرنا چاہتا. ایک مولوی پیا کہ جی جبریل امین حضور دا استاد ہے، معراج دی رات سے حضور نو پتا ہوندا، وہ تو گل گل تے پوچھ دیا جبریل اے کی ہے، اے کون ہے، اے کی ہے. میں کہا مولوی صاحب تو حضور نو چھڈ، اللہ پاک دو فرشتے گلے ان کے جاؤ مولوی صاحب دے نال نال رو سجو کھبوں جو کچھ کرے لکھتے آوائے. میں نا اگر میں انہوں چٹی چا دے بھی اللہ پاک نو تو کوئی نہیں پتا نا. ہون مولوی دے منہ گوڑا آ گیا بولے نا. میں کہا اللہ پاک نو نہیں نا پتا، اس دو منشی مقرر کیتے ہیں کہ جاؤ دیکھو میرا مولوی کی کردا ہے. سجے موڈے والا نیکیاں لکھدا ہے، کھبے پاسے والا گناہ لکھدا ہے. نا کیے کرامن کاتبین، شام نو نویں جوڑی آمدی ہے، صبح نو نویں جوڑی آمدی ہے. مولوی صاحب جی اے وچ گڑبڑ چک کرن، اے اللہ پاک نو سیدھی گل نہ لکھتے لے جا دے، اللہ نو تو کوئی پتہ کوئی نہیں. اللہ پاک تو جاندا ہے، او علیم بھی ہے، او خبیر بھی ہے، او بصیر بھی ہے. میں کہا مڑ فرشتیاں کو کیوں لکھواؤں، سارا کچھ جو ویندا پیا ہے انہوں لکھواون دی کیڑی لوڑ ہے. نہیں جی بادشاہ دی اے شان ہوندی ہے. میں کہا ساڈا نبی بھی کائنات دا بادشاہ ہے. جے اللہ دی شان ہے تو ساڈے نبی دی بھی شان ہے. اے شان ہوندی ہے بادشاہ دی. ویندا بھی پیا ہوئے تو پوچھدا وزیر کو اے کون ہے، کی آکھدا ہے. اے عظمت ہوندی ہے، اے بادشاہ دا مقام ہے. اور خواجہ اللہ بخش سے پوچھا، فرمایا میاں وظیفہ پوچھنا تو آدھے پیر کو جا پوچھ، فرائی بکری نو گاہ کون پاؤندا ہے. انہاں کہا صحیح میں تواڈا مرید ہاں. آپ فرمایا اساں تا ادھار کدے کیتی کدے نہیں. جس وقت ہاتھ وچ ہاتھ دینے پہلے ایو وظیفے دسنے، میں تو انہوں کچھ نہیں دسا. ان کو جواب سنا ہے کہ اسانوی تک نہیں پوندی. او جی تساں تے دسا بھئی نماز روزے دی پابندی کرائے تے ہر نماز نال ایک تسبیح درود شریف اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم، ایک تسبیح یا کریم یا کریم یا یہ تو تسی دسا. میں کوئی بڑر وظیفہ پوچھنا. حضور دا چہرہ مبارک سرخ ہو گیا. آپ فرمایا نام مرادہ اللہ بخش اگر کتب وقت بنا بیٹھا تو یا کریم نال بنا بیٹھا ہے. اگر کتب وقت بنا بیٹھا میں کہ ساری کائنات دا مرشد بنا تو یا کریم پڑھتے تینوں کی پتہ یا کریم دا مقام کی ہے، یا کریم دی شان کی. پھر آپ نے اس مرید نو اس دے منہ کرتے سارے مجمع نو واقعہ سنایا. آپ فرمایا کہ ایک شخص حج مبارک تے گیا، حج بیت اللہ کردہ ودا ہے تے جاوے تے کی ویکھدا ہے، ایک مائی ہے طواف کردی ودی ہے، کوئی دعا نہیں پڑھدی، کردی ودی یا کریم نال روندی ودی ہے، موڈے دے اوتے بچہ بہایا ہوا ہے تے طواف کردی ودی یا کریم یا کریم. اے ہاں کچھ پڑھا لکھا اس دل وچ سوچا، اس آقا طواف کر دی ودی تو طواف ہے جی یا کریم یا کریم. او مائی جی مولوی صاحب اس آقا تین دعائیں نہیں ہوندیاں، عمرے تے آویے حج تے آویے چاہیے کہ عالمہ کو آپ یا تو پڑھیے، جی آپ نہیں پڑھ سکتے تے عالمہ کو مسئلہ پوچھتے آویے، طریقہ سکھتے آویے. ایویں چل پیا عمرے تے نہ پتا بھی اسے کرنا کی ہے تے کی نہیں کرنا. کئی ایسے عمل ہوندے جن دے نال عمرہ ہی خراب ہو جاتا ہے، حج بھی خراب ہو جاتی ہے، جرمانے پمدن. آپ ایویں لکیر دے فقیر بس پھیرے مارتے آ گئے. مائی صاحب یا تو کوئی کتاب لے آنی ہے یا کوئی پڑھے لکھے بدے انہوں نے نہ رلتے ایویں یا کریم شروع کی تھی. اس کہتے ہور کی کراں، اس مائی کیا کہ کبڑی جی بھی صحیح تھوڑی جی. اس کہتے ہور کی کراں، اس کہتے دعائیں پڑھی دیں، پہلے پھیرے دی دعا ہو رہے، دوسرے چکر دی دعا ہو رہے، تیسرے چکر دی دعا. اس کہا مولوی رکھ دعائیں آدیاں آدھے کو میں تا ڈٹھا ہی یا کریم ہے تے پڑھ نہیں یا کریم ہے.
تینوں کی پتا یا کریم دا مقام کی؟ جس وقت اس مائی یہ گل کی تھی نا، مولوی بھی کچھ چھڈا پیا، اس آقا یہ کوئی رنگ ویکھی ودی یا کریم دا، تے جیتی تھی بندہ ویکھے نہ مندا نہیں، جٹکی بولی جو ویکھتے کھڑونے ہیں آپ۔ مولوی صاحب کا مائی صاحب مڑ تو کوئی رنگ ویکھا یا کریم دا، تو مینوں چا دس میں بھی یا کریم پڑھا۔ اس آقا ہوں میرا تو یہ آخری پھیرا ہے، اے میں دے لواں تے بہ تے تینوں کہانی سنا۔ اس 7 پھیرے پورے کیتے تے بہ گئی سائڈ تے۔ اس آقا مولوی جی ساڈے چک دے وچ بھی پڑھے لکھے ہیں، مینوں پتہ ہے، میں گھروں ٹریاں تے سارا کچھ سکھ تے آئی ہیں، تو کتاب ہی میرے کو ہے، دعائیں بھی آمدیاں پکا تے آئی ہیں، ایویں نہیں آئی ہیں۔ اس آقا تو مڑ یا کریم کیوں پڑھدی بنی؟ اس آقا رستے وچ رنگ ویکھ لیا یا کریم کیویں کہ جس جہاز بحری جہاز سمندری اس جہاز سے آمدی پیا سے ایسا طوفان آیا کہ جہاز پھٹی نال پھٹی ہو گیا، غرق ہو گیا، سارے حاجی مر گئے، ڈوب گئے، سارا جہاز ختم۔ ایک پھٹی بچی 2 فٹ چوڑی تے 4 فٹ لمبی، اس دے اوتے میں تے اے میرا بچہ کچھے ڈالا، ایک حبشی ہا کالا بندہ، او اسی 3 نفس بچ گئے، میں میرا بچہ تو وہ ایک غیر بندہ حبشی ہا کالا اتنے بچے ہیں پھٹے دے تے پھٹا پانی دے وچ، بس ایں پورے سورے اتنے بیٹھے جی میں آمنے سامنے، سجے بھی پانی کھبے بھی پانی، اگے پیچھے پانی ہی، سمندر حد نکاح تک کوئی کنارہ نہیں۔ میں دعا منگی مولا کریم سارے ڈوب گئے تے اساں بچ گئے، لیکن معلوم ایویں ہوندا 4 چفیرو پانی کہ کنارہ تو ہے کوئی نہیں، کہتے دیں بچ سیں بھوکے مر جسیں۔ یا اللہ کرم فرما کو ایسا انتظام کر، کیونکہ تواڑیاں بڑیاں طاقتیں ہیں، تساں علا کل شین قدیر ہو، کوئی ایسا ہوا دا جولا بھیج کہ پھٹا کشتی بن جاوے، سانو کنارے دے تے پہنچا۔ اور پانی دیاں لہراں پھٹا بھی ہلدا ہے، موت اکھی دے سامنے، سینکڑا بندے ڈوبدے ویکھے، تے ایو جے موقع تے میری زبان تے تا اللہ اللہ ہے، تو وہ جڑا سامنے بیٹھا ہا حبشی، اس دے دل دے وچ شیطان غالب ہو گیا، اس میرے نال چھیڑ خانی کرنی شروع کر دیتی، اس پھٹے تے دست درازی شروع کر دیتی۔ میں انہوں ہاتھ بننے، میں کہا ویک صحیح بیٹھے کتے ہیں، ایویں بس ایویں تھوڑی جی حرکت ہوئی تو ڈب جیسا مر جیسا، وہ جٹ پچھو میں نے چھیڑ خانی کی تھی، میں آدھا بچہ اگو کیتا، میں کہا ویک میرا بال ہے بچہ، اندہ واسطہ ہی مہربانی کر، جاندے آپ حج تے پہ اس کاوڑ نال میرا بچہ جو کھویا، کھو تے دریا سمندر دے وچ سٹ دیتا، ایو بچہ میرا کھو تے سمندر وچ سٹ دیتا، ہیٹھاں چیکدا چیکدا بچہ ڈوب گیا۔ مینوں آندا ہن تینوں کون بچاون والا؟ میری ویڑی پکڑن لگا تے آکھدا ہن کون ہے بچاون والا؟ میں کہا ہن میرا رب بچاون والا ہے، اور کوئی نہیں بچاون والا۔ تے میرے منہ وچ نکلا یا کریم یا کریم یا کریم، 3 باری یا کریم کیتا، جس وقت تیسری باری یا کریم دا لفظ پورا ہویا ہے، سمندر دے وچوں کوئی بلا نکلی ہے، اس حبشی نو منہ وچ گت تے وچ لے، کوئی سمندری جانور نکلا بڑا، کوئی مچھی کوئی شے، وہ جو نکلی ہے منہ پٹ دے، اس حبشی نو چایاں تے وچ۔ میں کہا مولا بڑا کرم فرمایا، یہ مصیبت تا مگرو لتھی، پر میرا بیٹا میرا بچہ اس دا صدمہ اس دا زخم تا نہیں منزمل ہو سکتا۔ میں روندی بیٹھی ہوں، پھٹا میرا ایویں لہراں نال ہلدا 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 کھسکدا پیا ہے۔ 10-15 منٹ گزرن تے ایک جہاز نظر آیا، دوسرا سمندری جہاز، جس وقت تو سامنے آیا تو میں اپنا چھپرا چاہ تے آئی ہلایا، انہاں جہاز والے چھوٹی لانچ کٹ تے میرے دل بجا دی،
وہ میرے دل آئے، میرا ہاتھ پکڑتے میں نے لانچ چڑھا لیا نے، لے گئے جہاز تے جہاز دے وچ جس وقت وڑیاں اندر جاتے کی ویکنیاں کہ کپتان دی جولی وچ میرا بچہ بیٹھا، جہاز دے کپتان دی جولی میرا بچہ اندر نال کھیڑدا بیٹھا تے جولی چائی بیٹھا، میری تے یا نظر پئی، میں کہا وے میرا بچہ، میں چیخ تے اتنے جا ڈٹیاں، کپتان نے کہا پرا ہٹ مائی تو کون تے تیرا بچہ کیویں تیرا بچہ ہے؟ میں اس نے پچھو آدھی پوری کہانی سنائی، میں کہا یہ میرا بچہ، تو بچہ بھی ماں نو چمڑن لگ گیا، اس نے کہا پھر کی ہو تجھے وچھڑے کیویں نے؟ اس نے کہا اگلے جہاز چمدے پے سے جہاز غرق ہو گیا، انہوں نے کہا بالکل اثر سنا ہے ساڑھے کو اطلاع ہے سارا غرق، اس نے کہا آسی بچے ہیں، ایک حبشی تے ایک میں تے ایک بچہ، بچے نے اس حبشی نے بچ سٹ دیتا ہے تے اس میرے نال حرکت کی تھی، میں رب نو پکارا تے رب کریم کرم فرمایا، وہ مصیبت نو میرے مگرو لایا، اس نے کہا مڑ سچی گل ہے تیرا ہی بچہ ہے، میں کہا ہوں دس تینوں کیویں ہتھے آیا، یہ تانوں کیویں ملا ہے؟ اس نے کہا جی میں آمدے پیا سے پچھوں جہاز دے سامنے ایک وڈی ویل مچھی اتاں برآمد ہوئی، وڈی ویل مچھی جہاز دے سامنے اتاں نکلی ہے پانی دے، ان دی کانڈ دے اتے ہی وہ بچہ بیٹھا ہویا، دیکھو نا اللہ دی مخلوق اللہ دے حکم دے اتے کی کام کر دی پئی ہے، اس حبشی نو چاہتے غرق کر دے پین، اس غرق ہوئے بچے نو کانڈتے بہاتے باہر برآمد کر دے پین، اللہ علی کل شیء قدیر، بجے سکوتا ہوئیے اسا لانچ بجاتے اس بچے نو چاہ لیا، ہون مولوی صاحب مینوں دس میں یا کریم نہ پڑھا تے ہور کی پڑھا، یا کریم نہ پڑھا ہور کی پڑھا، تو پہلے تسبیح آئی درود شریف دی، پہلے تسبیح کیے، ہون میری غیرت گوارا نہیں کردی، میرا ایمان گوارا نہیں کردا کہ میں یا کریم دی فضیلت بیان کرا تے درود شریف دی نہ بیان کرا، بلکہ انہا نمبر تا پہلے ترتیب دے لحاظ نہ، ساڑھے مشائخ دس دن ایک تسبیح درود پاک، ایک تسبیح یا کریم تو سن چکے ہو درود شریف، فضائل درود انہا تبلیغی جماعت والا دی کتابی چاہتے ویکھ لو، فضائل اعمال وچ فضائل درود وچ لکھا ہوا ہے، وہ بھی ایک بندہ گیا حج تے طواف کرن واسطے جیسے پہنچا تے نوجوان گبرو دراز قامت طواف کردہ بدائے تے بجائے ربنا آتنا پڑھن دے، بجائے اور دعائیں سبحان اللہ والحمدللہ دے پڑھن دے، پڑھتا بدائے اللہم صلی علی محمد وعلا آل محمد وبارک وسلم، درود شریف دے گوکے لائی، یہ بھی اس موڑا پکڑا ہوتا کہ میاں درود شریف سبحان اللہ، لیکن ایتھے دعائیں پڑھی دیاں، ہر چکر دی وکری دعا نہیں آمدی ہے تے میرے نال میں اکو پڑھنا تو پچھو پچھو پڑھ، اس کا رکھ دعائیں آدیاں آدھے کھول، میں تا ڈٹھا ہی درود پا کے تے پڑھنا ہی درود پا، تینوں کی پتا درود شریف دی شان دا، تینوں کی پتا درود پاک دے مقام دا، اس کا من میں نے تو دس جا تو کی رنگ ویکھا، اس کا حج تے آمدے پیسے اسے حج تے میرا بابا بڑھڑا بھی نال آ، رستے دے وچ بابا بیمار ہو گیا، اتنی طبیعت خراب ہوئی کہ فوت ہو گیا، فوت ہون تو فوراً بعد اس دا چہرہ مسخ ہو گیا، شکل انسانی نہ رہ گئی، سور دی شکل بن گیا، اور اے ہوندا رہندا ہے، اگلے دنوں میں اپنے اتنے جملیرے اڈے وچ او حاجی صاحب گواہ بیٹھے نے جملیرے والے، مائی دے پیٹ دے وچوں ایک عجیب جانور پیدا ہوا اپنے جملیرے اڈے، شکل اس دی سور دی، چار اس دے پیر تے جمدا ہی اس ڈاکٹر نوں نوندرے ماریاں تے عجیب عجیب حرکتاں، پتہ نہیں اس نوں کی کیتا، مار سٹا پور سٹا کی، اللہ پاک فرما دین میں اپنی قدرت وکھانا تاکہ انسان صحیح معنی وچ مسلمان بن جا، میں جو کچھ چاہواں کر سکنا،
یہ نہ سوچی کہ میں انسان ہاں تے انسان ہی میں تیری شکل سور دی بھی بنا سکنا، بندر دی بھی بنا سکنا، رچھ دی بھی بنا سکنا، ہووے پیٹ انسان دا وچوں سور بھی پیدا کر سکتا۔ بابا میرا بڑھڑا نال فوت ہو گیا، نالے شکل بدل گئی، سور دی شکل تے ترکانا۔ میں اتے کپڑا گت کے رواں بیٹھا، میں کہا مولا سفر دے وچ اتنی آزمائش میرے تے آ گئی، مینوں تو پتا ہے کہ میرا ابا ہے، ہن کون اس دے نیڑے آوے، کون اس نو نواوے، کون کفناوے، کون دفناوے۔ میں روندا بیٹھا سراندی، اچانک گھوڑیاں دی ٹاپ دی آواز آئی، ایک گھوڑے سوار تشریف لے آئے، گونڈ کڈی ہوئی آئے تو صحیح تے گونڈ دے وچوں بھی شواواں نکلدیاں پیاں، نور دیاں شواواں نکلدیاں۔ آمن نال انہاں دے وجود مسعود دی اتنی خوشبو آئی کہ میرے ابے دی بدبو دے اتے غالب آ، ساری وادی معطر ہو گئی، معمبر ہو گئی۔ بس اترے ہیں ہاتھ کڈے نے چمکدے ہوئے سونے، میرے ابے دی سراندی بیٹھے اپنے ہاتھ نال چہرے تو کپڑا ہٹاتے ایتھوں جو ہاتھ پھیرنا شروع کیتا نے، جتوں جتوں ہاتھ پھردا جاندا ہے چہرہ 14ویں دا چن بندا جاندا، سونی شکر اگے نالوں سونی، بجائے بدبو دے خوشبوواں آون لگ گئیاں۔ این کرتے پلہ ساٹتے پھر گھوڑے تے چڑھن لگے، میں مگرو پلو پکڑ لیا۔ میں کہا غریباں تے کرم فرماون والے سرکار ذرا تعارف تے کرائی جاؤ، تسی کون ہو؟ آواز آئی انا رحمت للعالمین، انا شفیع المذنبین، انا انیس الغریبین۔ مینوں نہیں جان زکا میں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، میں کہا صدقے یا رسول اللہ، بڑا کرم فرمایا، بڑی عنایت فرمائی، اور مہربانی کرو اے دسو میرے ابے تے اے حالت کیوں آئی، اس دا چہرہ کیوں تبدیل ہویا؟ اس زکا اے چغلیاں کردا۔ اور اندازہ کرو مسلمانوں، اس نو عربی زبان قرآن پاک دی زبان آکھدن نمیمہ، چغل خوری نو کی آکھدن نمیمہ۔ اے چغل خوری ایدو دی ایدے، ایدو دی ایدے، لائی بجائی کرنی تے ہر وقت اس دا کم ہی ہوا۔ اس چغل خوری تے غیبت دی وجہ نال اللہ پاک نے اس دی صورت مشق کر دیتی، شکل تبدیل کر دیتی۔ تے حضور پھر تساں کیویں کرم فرمایا؟ فرمایا گندا ہا، مندا ہا، گناہگار ہا، سیاہکار ہا، سارا کچھ ہا، لیکن کدی کدی میرے تے درود و سلام پڑھدا ہوندا، کدے جمعے تے آ جاوے ہا، کدے میلاد دی محفل وچ آ جاوے ہا، کدے ذکر تے واز دی محفل وچ آ جاوے ہا، تو پھر حکم ہوندا کہ درود شریف پڑھو، بڑے ذوق نال پڑھدا، الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ، درود شریف پڑھدا۔ تو اللہ پاک نے اس دے گناہ دے سبب سزا دیتی، تو میں آکھا بھی درود پڑھن والا منہ کوڑا نہیں ہونا چاہیے، درود شریف والا منہ سونا ہونا چاہیے۔ میں اس واسطے آیا اور اس دے منہ نو خوبصورت بنا دیا۔ ہن وہ جوان آکھدا ہے مولوی جی مینوں دس ہن درود نہ پڑھاں تے اور کی پڑھاں؟ سبحان اللہ۔ تاں رمضان شریف ایک ہوندا ہے سخی، ایک ہوندا ہے کریم۔ سخی وہ ہوندا ہے جس کے دروازے میں جا تے کھٹکاویے، سخیا تیرا وقت سلامت، 1 روپے دی درخواست، روٹی دا سوال، کپڑے دا سوال، اس دی مرضی دے نہ دے، اس دی مرضی تے منحصر، کسی نے توفیق ہوئے دے نہ دے۔ سخی وہ ہے جڑا بوئے تے سد پاوے تے او دی جوڑی وچ گراں پا دے، روپیہ منگے تو روپیہ دے دے، ضروری نہیں جو جتنا منگے اتنا دے، آدھی توفیق دے مطابق دے جڑا او سخی۔ لیکن سخی دے بوئے تے جاونا پوسی، کنڈا کھٹکاونا
پوسی سد مارنا پوسی تے کریم کون ہوندا ہے؟ کریم او ہوندا ہے جڑا جوڑی بھرتے بوئے کھڑکاں دا ودا ہوئے آ جاؤ لے لو جولیاں بھر لو جس نو جو چاہیدا ہوئے آ تے میرے کو لے لو کریم او ہوندا تو ایک ہے بیت اللہ شریف ایک ہے بیت اللہ شریف بیت اللہ شریف سخی ہے جڑا زیارت کرسی اس نو پاک کر دے سی جڑا طواف کرسی اس نو پاک کر دے سی جڑا چمسی اس نو پاک کرسی جڑا اتنے جاتے نماز پڑھسی عبادت کرسی عمرہ کرسی اس نو پاک کرسی لیکن اس دے دروازے تے جامنا پوسی کعبہ کسے کول ٹرتے امدا یہ بھی دسی جاواں ہر تیرے میرے رنگے کو ٹورتے امدا نہیں طاقت والے کو یہ بھی ٹورتے جاندہ ہے مخزن کتاب دا حوالہ خواجہ امام بخش صاحب مہاروی فرمادن مخدوم جہانیاں جہاں گشت سید جلال الدین اچ بخاری فرمادن میں گیا بیت اللہ شریف دل وچ شوق کیتا ہے کہ مولا کوئی ایسا ٹائم لبیا جو کلا کعبہ ہویا تے میں ہوا کلا طواف کرا ہاں کلا چوبا ہاں سارے کچھ کلا کرا اور کوئی نہ ہوئے تے اے اگلے زمانے وچ ممکن ہا آج کل نہیں ممکن اگلے وقتاں وچ ہو سکدا ہا فرماندن کہ میں آدھی سوچ دے مطابق رات دے 12 بجے آیا میں کہوں نمازی سو گئے حسن حاجی سو گئے حسن کیونکہ 2-3 بجے پھر تہجد کا ٹائم ہونا ہے ہوں پتہ کرا کہ کعبے دے دروازے بند کوئی نہیں ہوندے اے دربان تے سکورٹیاں بھی ہونا آئیں مخدوم جہانیاں آدھے زمانے دی گل پہ کر دے میں آیا 12 بجے بندہ تک کوئی نہیں لیکن پورے کعبے دے گرد نانگ اجدہا سب ہی سب طواف پہ کر دیں ویکتے میرے تو کنڈیر آ گئی وجود دے ہوتے لوں کنڈے ہو گئے میں کہا مخدوم جانیاں کر لے طواف کر لے بندے ہوئے نا چلو موڈے نال بندے ہوندے موڈے نال موڈا ہوئے تو کر سکتا ہے انہاں نانگاں دے سپاں تے اجدہا منہ پٹی ودے شوک دے انہاں دے وچ کون وڑے ڈر تے پیچھے وگیاں کریں واپس مکان تے لیکن آرام نہیں آمدا نیند نہیں آمدی گھنٹہ ٹھہر کے موڑ آ گیا 1 بجے رات آواں نہ انسان نہ نانگ نہ سپ نہ کعبہ میدان بالکل صاف میں وچ کھڑا میں کہا مولا میں ہی تے نہیں آکھا بھئی کوئی شے بھی نہ ہوئے کعبہ بھی نہ ہوئے میں تو آکھا بندے نہ ہوئے کلا کعبہ ہوئے تے میں آواز آیا مخدوم جہانیاں کعبہ بھی کدائیں گیا ہویا لوگ کعبے در سفر کرتے ہمدن تے کدائیں کعبہ بھی جاندہ ہے فرماندن میں نے سارا کچھ بھول گیا میں کہا جی کدے گیا ہے اکھے دہلی گیا ہے دہلی کدے کون گیا ہے فرمایا حضرت مخدوم خواجہ نصیر الدین چراغ دہلوی بابا صاحب دے پوترے مرید محبوب الہی صاحب دے خلیفہ کہ وہ ضعیف ہو گئے بیمار ہو گئے بڈھے ہو گئے انہاں فرمایا مولا اگے میں ٹھیک ہوندا سوں میں ٹرتے کعبے دے رمدا سوں ہن میں نہیں آ سکنا کعبے نورا میرے در بھیج دے اے ہے الا ماشاء اللہ اے عام روٹین نہیں جی میں کعبہ سجدے کردہ کعبہ اللہ نو کدے نہیں جھکا لیکن جدہ سرکار پیدا ہوئے ادھر کعبے نے بھی سجدہ شکر ادا کیا سجدہ شکر تا کعبے کول جامنا پوسی اس دی مثال ہے جی میں خوہ ہوئے خوہ لیکن رمضان شریف ان دی ایک مثال دیتی گئی ہے دریا لیکن دریا بھی ہر سال چڑھ دے 88 نو کتے سال ہو گئے 88 میں زیارتاں کرائیاں سو ایسے علاقے وچ اس تو پیچھے تے اس پاسے نہیں آیا نا
کدی ہم دن اپنی موج چاہتی تو فرما دن دریا نال بھی مثال نہیں جڑتی ہے تو صحاب کرم نال کرم دیا جھڑیاں رحمت دے بدل فرمایا کعبہ کھوئے اتھے جاسی تیری پیاس بجھا سی رمضان رحمت دی جڑی ہے تو ستا پیوں بھی تینوں ستے نو جگا سی رحمت دا می آتے جس وقت وسدا ہے ستیاں پیوں جگاند ہے فرمایا اٹھیو قطرے آدھے حاصل کر لو آدھا حصہ وصول کر تو فرمایا یہ او مہمان ہے کہ کئی مہمان آمن بندہ موجہ ہو جاندہ ہے پریشان ہو جاندہ ہے کیونکہ کئی مہمان بوجھ بنتے ہمیں کوئی مہمان کوئی قرضے لمن والا آ جاوے ہوئے مہمان اس کا جی میں تو مڑا اتنے بیٹھا جیتی تھی پیسے نہ دے ان کی کوئی خوشی ہے ایک ساڑا دوست مر گیا قبریں چلا گیا میں اس کا تذکرہ کرنا ضروری سمجھا اللہ اس کی قبر تے رحمت نازل فرماوے بابا محمد یار جدیانہ ٹھیک قبر چلا گیا سانو تو پتہ کوئی نہیں ہے اصل تو محبت کی وجہ نال تے اس شاید بینک دے کوئی پیسے دیونے ہیں تے بینک والے آدھے ٹائم دے اتنے مڑ چھاپے مار دیں تے پکڑتے تے ڈک لیندے تے چاں لے جاندے تحصیلدار آئے ودے اندر گڑیاں دے وہ قدرت خدا دی جس جگہ تے اساں گئے اساں بھی جیپ کسے دی لے گئے ساڈی آدھی گڈی نہیں تے انہاں دے گواڑ وچ گئے بیٹھے میں انہاں نوں آکھا میں کہ یار جاؤ بھاج تے بابے نوں چاہی لے آؤ دوست تے دل کردا پیا اونوں چاہی لے آؤ بھائی جو جیپ آئی تے جیپ ایویں جویں تحصیلداراں دی جیپ ہوندی یا انہاں دی وستی وچ جیپ مڑی ساری وستی نرمیاں چ لک گئی یہ ہوں جا ویڑے ویکھے ہوں یہ آدھی اکھ نال ویکھن بابا نرمے دے وچ نالے وچ روڑا جاوے